بیاصل ذالک الکتاب ولا ریب فی ہدى للمتقین. خلاصہ کے ماتل اول بپری کسی ترغیب للقرآن اور ترغیب للقرآن دپار اللہ دل تک درہ صفات ذکر کری. یو دے ذالک الکتاب بندے لا ریب فی بلے ہدى للمتقین دین کا تو یو جمعہ جوڑا ہے اوکا ڈیرے تو جمعہ کو خبر پکی دادری بھئی ہاں چاویلی دا ٹھول یو جمعہ دا چھ ذالک الکتاب اور لارے بفی داغی نحال لے او ہدن للمتقین بیر آئے دا پارا خبر دین تو لے یو جمعہ شوکا چاویلی چھ دادو جمعہ دی ذالک الکتاب دا مبتدا و لا ریب فیہ خبر و ہدن دن حال لے دو جملے شو دا لیکن سیدہ علیہ چرا دری جملی دی جدا جدا ذالک الکتاب یو جملہ ذکر اس میں اشارہ مبتدا کے دیش اور مشارلے بد داجت نہیں خدا رسو خبر ددی مشارلے ہی کرن اور لا ریب فی بل جملہ دا ہدى للمتقین بل جملہ دا دا درے والا جملے دا صد باراوڑی ترغیب للقرآن کریم دا قیدہ دا کتاب چکرے ہو کتاب شروع کی کنا ندائے کتاب مرتبہ بیان الپکاری چلی کتاب سا مرتبہ دا مدرس کی کنا کلے چھے تدریس کی گنی ہو کتاب شروع کی منع کافیہ شروع کی نال پکاری چاغت مرتبہ دے کافیہ ہو خری سدا کم مرتبہ کی کتاب اللہ تعالی دخپل کتاب مرتبہ خی مرتبہ د بندگان پشانتی نہ خی بندہ چیار کلخ بندر ہے کنا عجز آل اخبر کتاب پہ ابتدا کی صحیح عجز ون تک کے بیان ہے عجز بیان یہ زما کتاب کی گریشی سے غلطی ہی پکی ہو دائی ہو دائی ہو خدا خدا اللہ کتاب دینا پری کہ عجز نہ بیان نہیں بلکہ آگوئی لا رے بفی گورے لا رے بفی ترغیب للقرآن بذکر صفات للقرآن و ذکر د صفات و د قرآن کریم سرا حکور ٹول صفات خود تنی راوڑی دری راوڑی دری دا سورت بقرہ شرے کا نا ابتدائی سورت دے اور تفصیلی سورت دے لیکن پدے کی حق کلمات بذکر کی چاہے تم مرجع ہوئے اگر صفات بذکر گئی دیو جن پدے لحاظ سر پار مضمون کے بدے کے اجمال لے اور اس سورتوں کی تفصیل لے دل دل قرآن کریم پر صفات کے اجمال کرے سنگ درے ذکر کری ولے زک دادرے مجمع دا بیا د ٹول د پارا مرجے در ٹول د پارا ذکر خاص کر لو صفات القرآن د پارا تفسیر کے ما آیتون حوالے ورکڑی آیتون چلی کرے بیاڑے رک دے دا سورہ رعد سورہ یونس ہود و یوسف ابراہیم و کاف طہٰ لقمان نمل الف لام میم سجدہ یاسین سواد زمر مومن حم میم سجدہ زخرف دخان قاف و جن و قدر دے طول سورتوں پاول سر کے تو قرآن کریم صفات الکمال ذکر دی بعض آیتوں نے دو سورتوں نے بمینس کی لی سورہ بقرہ آل عمران نصاف مائدہ نام یونس و یوسف الاخری دا خدیر دی دا ٹول آیتوں نے تاسو یوزے کی راجہ مکہ نو کلش راجہ مکہ نو تقرار تے لرکے گا نو تقرار نو باقی صفتوں نے وہ دا قرآن در تپا دشی
سبا نمونہ پارسی جمعہ کی میلے قرآن کریم نمونہ دی پنزا ہو یا سب نور صفات و تپارش لیکن داغ صفاتوں نے پدی صورت کے دریول راوڑ اگر ٹول صفات حقیقت کی راجی کی بس دے درے ہوتا اور دادری صفات کی بیا قرآن کی دری جملے میں ندیوں بسر ربط دے عرب اثر یا خدا نے ذالک کتاب ہو یا حکم سے دا پورے کتاب نے دلیل سرے دلیل دارے چلا رہے وفیم دا دلیل سر مدعا دا لا رہے وفی دا میں اور داوا دا چپرے قرآن کے ریب نشان دلیل سرے زکر چی حدل للمتقین دا رب سرے جملو ہر اس سنے نتیجہ دلیل دے دمخنی دا پارا یا برک سو آیا ہر اس سنے نتیجہ دمخنی ذالک الکتاب دا کتاب دے کامل ددی وجن لا رہے بفی پد کی شک نشترے ہر گلے چھ پد کی شک نشتان ددی وجن دے ہدایت دربار متقینوں اگر طرف نہ میرے ارتباط را دے ذالک الکتاب مبتدا و خبر ذالک اشارہ ستا پتائل دا مذکور منزل آیتونا سورتونا چھ تردی وقت پر نازل شو دار ہا چھ دین برس تو نازلی اس میں اشارہ کی دا ضروری نہ نا چھ خام خام مشاہد لے لے بس اس محسوس مشاہدی نا سراغلی و صبر عزیز دے طول تو شامل لے لکتا عربی دے اور نیر پغار بانی اولاڑے اور دعوی چھ حاز الماو یجری نو کلی چھ تا حازائی نو خوڑی رو بدن تیرشی دے کن اب یاو تم تا حازا سر اشارہ کے دل تم بعد آیتون سورتون مخین نازل شیری اور سب نازلی پہ اعتبار دما سین زلو اور طول تے شار دا بزالے کا اور قرآن کریم خود حکمتون کتاب دے حکمتون چھ گورے گورے نسترے بچے ہاں سر تنش رسول اللہ کتاب دے اللہ یحیطون بشیء من علمہ الا بما شاء حکمتون کی لگتے مقام کیوں گورا ذالک الکتاب وین تلک اولین تلک آیات الکتاب دائے حکمت دا آیا ذالک دا مذکر دا بار دے مذکر کی عظمت ہی بنسبت دا مؤنث دیکھ تعظیم دا کتاب اللہ تے اشارہ دا دویم اعتراض بیدا و دویم حکمت ذالک قارب اشارہ کی دا بعید دا پارا سرنگ قرآن کریم سے بعید دے سر بڑے کے مفسرین اگر یہ بہت وقت سمرے یو بعد مکانی او بل مکانتی اگر تدا مرتبی بہت ہوئی سمنا دا قرآن کریم مرتبہ اچت دا نو یو شیش اچتی تو ایچ زمان دل لرے رکھا اسے کردار ایک اور سرا رہے نو دغ عظیم الشان کتاب دغ عظیم الشان آیتونا سورتونا ذکر ذالک کی چکم مانو تے اشارہ دا منگا پختو کیا پورا نشو ادا کولے صرف اشارات و ترجمانی کولے شو چھ دا اچت مرتبے والا کتاب داستد الکتاب ہو ماتا مکویلو آبل رد چھ مانا دا قرآن کریم نشو کولے ترجمے بکو مانو خالے کوئی شو چھ پہ ذالکہ کی کم فساد بلاغت دین پختو کی خواہ نشتے چر دے گا اردو کیا نشترے بلے جبہ کی دا نشتہ صرف منگا ترجمانی ہوکو بس مختصر ہونتا
الکتاب دے توی اسم جنس بولے سوال لا تو بس دا کتاب دے دنیا کی نور کتابوں نے نشتا سر نہ دا اسم جنس کا ذکر سی مراد تینا فرد کاملی لکہ پنحو کی سی بوئے کتاب لی کرنے نمی والی اخر الکتاب لسی بوئے مراد دا دے دا کامل کتاب دے دا سی بوئے کامل باب دا عربیت کے نحو صرف اشتقاق و کڑیر خشتا ندیدے کی زائلے کا الکتاب دا سرے دا پورے کتاب دے اس نمگڑتیاب کی نشترے دا قرآن کریم صفت خاصہ ہے وہ دنیا کے بل کتاب پورا نشت پورا جمیع العلم فی القرآن لیکن تقاصران ہوا فام اور رجال تو علم بکشتہ بیا الکتاب سے دا قرآن دنمون نیونم شکنہ سوالات کتاب کا تب اکتبو ب جمع کل بانے دلالت کی قرآن تو کتاب والے ہوئی دے جمع دے مکتوب دے نو پرویزے بیا ہوئی منکر حدیث دا دلیل برے بانی سے نبی صلی اللہ علیہ وسلم کل دنیا نے رخصت دا نو کتاب قرآن گنڈل ہو دا سم لے را کرو شاندا والے کم دے گنڈل ہو چاری گل والا سردار غلط دے دی وقت کے غلام مدنی سورتوں نے راغلی نہ سی گنڈلی صرف مکی سورتوں نے یہ کتاب جو کرو شدہ والے نہ بلکہ حدیث شریح سے پری باندھے چاگر سے پورا قرآن کریم نبی صلی اللہ علیہ وسلم تراغل ہو صابوں دیر یاد کرو پورا پری ترتیب باندھے پیو دے گنڈلی کتاب نو پا وقت کے ابو بکر رضی اللہ عنہ مرگی راجمک نو پیو دے کتاب راجمک قرآن نو دیدے کہ قرآن کریم تال کتاب یا اولی ہوئی وی ذکر لیشی دے جمع پلوح محفوظ کے اولا انہو فی ام الکتاب لدینا لعلی حکیم سورۃ الزخرف کی ہوئی گئی فی کتاب مکنون فی لوح محفوظ بیا اور پسے دے راجم کرشو بسیفو د ملائکو کے سورۃ عبس کی ہوئی فی صحف مطہرۃ مرفوعۃ بیا اور پسے راجم شو مکتوب کو پانو پاڑو کو پستکو دمنو سرمنو کے پنیز صاحبو چس لگ لی گلو چاس رڈیر چاس رڈیر نبی آخری دارنگ دے راجم کرشے کتاب و پسیند رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کراموں کے بل ہوا یا تم بینات کی صدور الذین اوت العلم نو دارنگ راجم کرشے کتاب دے پر زمانہ دا ابو بکر رضی اللہ عنہ ہو کے مسئلہ اعتراض سگا الکتاب تو بار دور کی ویلی کی برے اسی الکتاب کو قرآن کریم کے بدل اسمانوں بانے مستعمل لے مختلف معنی دیا دلت دا معنی مشہور مراد دا الکتاب سے مجموعہ توئی اور معنی دا کامل مرتبے زمانے کامل کتاب دے کامل دامن پو فساد تو بلاغت کے اعلی مرتبے ترسی دلے اور ترتیب دے کلمات و جملوں آیاتوں کے اور سورتوں و مضامین کے ڈیر اکمل وجہ آپ کے موجود دا دین پٹور مہمات بانے مشتمل لے ٹول دین مہمات ٹول دین مہمات پکشتر ہے ذکر تو لکھی کامل کتاب ذالک الکتاب
دا خود دے درغبت اول خبر اشو پورا کتاب وایا کنے پورا کتاب نیمگڑی کتاب نسل وایا ہاں وایا ٹھیک دا پاگے تو نیمگڑی ہوا ہے ہر یو کتاب دا بندش رہے نیمگڑے دے ہر یو کہ امام بخاری کتاب دے ناسم ابواب وغیرہ شراوڑی دی سو احادیث شراوڑی تو لا حدیث دا دنیا ہے خوندی راوڑی اگر ما تدری لاک احادیث یادو یو لاک بالکل صحیح اور دو لاک شبائے کی ذوق ہو اور پدی کتاب کے داغے نے ہو اقل و قلیل راوڑی دی نیمگڑے راوڑ کہاں ہر کتاب کی ایسی نمگڑتی آئی کامل کتاب بس صرف دے اللہ بل سر لا ریب فیہم دا دویم صفت دے دو قرآن کریم مخ کے صفت ثبوتی اور دے تو صفت سلبی ہوئی کمال لازی پڑے کہ کہنا یوسیس کے کمال صفت ہی نداریں گے دا نقصان صفت کے نہ مسلوبی مکی مویل شدا یا دا مکی دا پارا علت دے دلیل دے یا دا دا پارا نتیجہ دا ارگلے شویل شدا کامل کتاب دے نو دلیل پکانو دلیل دا دے لا ریب فی اس ریب پکی نشتا دے نو چھ ریب پکی نی نو پورے ہی کر دلیل سے چھ دا بندہ پار کتاب کے ریب شتا ذکر نمگڑی دے یا برکس دے دا کتاب دے کامل نو نتیجے دار ہوتا ہے بس پد کے ریب نشترے دلیل سے پدے سر کے ریب نہیں لیکن کتاب کامل کے ریب نہیں نتیجے شدما قبل قرآن کریم کے ریب نشتا دا سورت یونس کے وہ دیشیات کے وئی لا ریب فی سورت سجدہ داغے بدوہ میات کی ہوئی تنزیل الکتاب لا ریب فی میں رب العالمین بیا قرآن کریم کے دریب تشریح دا ارتیاب شک قول قرآن کے دا منافقان صفت ذکر کرے دا ہر کافر صفت ذکر کرے بیا قرآن کریم کی چھ شک کی وہ کرتا قرآن کریم کی شک پر صفت دا مریف سرے ذکر کرے ہاں دم ارتیاب کے دار مومنان صفت دے سورہ مدثر کے سورہ حجرات کے چی ارتیاب نہ کی لم یرتابو ایو چرے نفی دریب دا قیامت نہ و قیامت کے شک نشت دا قرآن کریم کی یولس کرتے راوڑے تحقیق بیا دری دار لا ریبا لا توی لا لنفی الجنس ریبا نکیرا دا نکیرا چی پسی آخ دا نفی کی راشی نو مون فیدہ کی کنا حس قسم ریب پکی نشتا حس قسم نہ پا الفاظو کشتا رہے نہ پا معنیو کشتا رہے نہ پا مضامینو کشتا رہے نی پا فساد بلاغت کس طرح نی پا اس دلالت کس طرح ریب مادہ قرآن کریم کی پنجہ دیش کرتا مستعمل و مختلف طریقوں سران خاص لفظ ریب قرآن اطلس کرتا راوڑے ریب ستوئی ابن اسیر لکلی نہائے کی ریب لکھی شک مع تہمت تا دغس روح المعانی ذکر کری شک مع تہمت سمان ہے وہ خبر ہے کہ شک کے اور سرا پاک سڑی بانے سے اعتراض ہم کہے ستان پیم کہے ذکر ریب مضبوط شک تو ہی مضبوط شک اکثر کرم مسامری بیا پو متق شک کے ہم دیرے کے مانا راضی کل ریب سرے حادثی تمیل کریب المنون ریب الدہر ریب کے مانا تنگوائی ہو زر پائے بانے تنگ شی پشک شبہ باندھ
ہر گلے شریب صرف شک نہ لے ذکر شک پر تاکید کی راجی شک کے مریب تاکید دشے بھی آغیر ہی دشے نگا شک سے تو مقام دو تردد تو ہی یو سڑی شک دے فیصلہ نہیں شکو رہے شدہ کار شو رہے ہوکا نہیں شو دو جا منطقیان ہوئی شک تصور دے دعو تصدیق نہ رہے اور دا شک دا زائلہ کول دا پارا قرآن کریم دو طریقے ذکر کری دا چاچ شک ہی کرنا ناو سے علاج کئی یو خدا رے سے تپوس دے گئی کرا سورت یونس سلور نوی آیات کے ان کن تفیشک میں مان زنا لے کا فسأل کسا شکی نو دمخ کے علماء نے تپوسو کا شکی سڑی زسوک دانو اس مناظرہ کا تو شکی دا ہوئی تو نہ پوئے گا و تو ہے تپوسو کا زان پوئے گا شک بری زائل ہے دارنگ زالد شک راضی پو بیان سرا صفا بیان دو سورت یونس یو سلو رایات کے راضی چی نبی تا خطاب دے جرے خلق تو آیا ان کن تم فی شک من دینی کتاس زما پدین کے سے شک لرے نفلا عبداللزین تابدون من دون اللہ راش زما بیان ہوا رہے بیان تو سڑی سی اور ان شک بری زائل سی کا اور ہر چی ریب دے ندے پا مقام دا تحدی کی ذکر کری تو صبح ان کن تم فی ریب بے مما نزلنا لعبدنا فاتو بی صورت ندام دلیل سے چی ریب اور شک کے فرق دے لغتن ہم فرق دے سمالن ہم فرق دے نو دلیل سے بڑے بانی سے ریب خاص دے اور شک عام دے بے عدل تو سوال پیدا کر دے لا ریب فی بدی کے نفی د خاص ہی کرے گا اور علم کدا راضی سے نفی د خاص اور نفی د عام نہ راضی ریب پکی نشتا اور شک پکی کہ دیشی قرآن کے شک ہم نشتا کا نام مفسرین بتا اس کا جواب کہ جلالین ایمان لا شک کفی مانے دل تر ریب پمان دا شک باندھ دے ولی راکی کی پکلام دا عربیت کے ذکر دا خاص کی گئے مراد کے نعائم وہ دیکھ دی او بلا خبر بیان بیان ہے اگر تا حکمت ہوئی ار گلے سے دے کہ ریب پمان دا شک دے شک و مار بھی ہوا کرنا دسول اللہ نے لا شک کفی دسول اللہ نے لا شک کفی شک پکی نشتا تو داغی جواب بیادار مخاطبین خاص کر یہودیان دیکھو سورہ بقرہ سرا والمخاطب اگر آئی شک نہ کو قرآن کے بلکہ ریب کہو شکم کو داغ سر سر بے تان کو بنبی اور قرآن مانے اعتراض نے بے قول کریں نو پہ کلام کے دا مخاطب رعایت بقائد ضرور بلاغت وہی دیتا ذکر قرآن کریم دے کہ نفی ریب ذکر کے لا ریب فی اگر کہ مستلزم نہ نفی شک لہ رہوں پری کی بیاہ مشہور اعتراض ہوں ریب کون کی اوپر قرآن کی ڈیر دی ہر گلی ریب کون کی شتان معلوم سے قرآن کے ریب شتا کا نا قرآن دے کہ وہ نفی ریب کہی ہے دیر پر خلق کو جوابو نے کڑی دی یو ہو راضی دے مسائل راضی کتاب لکھ لے دا امام راضی نے رابل نے مشہور نے مفسر عالی کی دا نفی فمان دا نہی بانے لا ترتابو فی شک مکوائے پا تلخیص و مختصر کیو آئے کہ بتا سویلی سکا کی آگے ہوئی دا اصل کی دا قبیلے دا فرض دا موجود نہ دے پا مجرد دا معدوم مانے ریب شتا اگر دے خلقو لکش
سوچ کرے نو ددی سره بریب نه پادشه کنه الله عز کوي هغه کل عدم دے اڑشت دے نه سره موجود ہے پو منظر دمادو مانے فرس کا ابو حیان بحر محیط کے بڑے خلق بولے خان دی دس خلق یہ دا دس چیڑ چھاڑوں جو کرے ہوئے دا سوالم ساس و خطا دے نا جوابم خطا دے واقعی خبر ہے کئی بائی سڑے ایسی مازغ خراب کی سڑی ولے مقصد دا قرآن کریم دے دے کہ دارے چپ قرآن کے ریب نشتا خدا ہوئی کہنے لا ریب فی اتا یا مرتابی نشتا رہے ہیں مرتابی نو ریب پا قرآن کے لئے گدائی بسینوں کے گدائی بسینوں کے پاس شا نو وجود دا مرتابی نو مستلزم نہ دے ریب در پا قرآن کے نو قرآن کے ریب نشتا بار صورت کہ مرتابین پا کیے ہو کہنے یہ دے کرنے ہوں گے اس سے دو جن قرآن کریم بیا رسوئی وین کن تم فی ریب کتاسو پر ریب کی ہے دائیں ندی ویلی چین کان فی ریب کپ قرآن کی ریبی نباز خلق دا خبر سرسری دا گوری عوص لگی آئی حقیقت دا نگوری اور اکلے چھ قرآن کریم نفی دا ریب اکنا نو پرے کے نورم صفات سلبیہ و عوج مخکوے لوں گا صداقت القرآن کی عوج ہم پکی نشتا کو گوال ہے باطل ہم درے مقابلہ نشی کو لیں دایتی ہل باطل نو دیو جنا آن خلق چیز قرآن کریم مسئلہ ہوری اور درے مقابلہ کی پل پیر پیش گئی اقبل استاذ پیش گئی وہ کتاب پیش گئی چلنا کہنا پلان کی کتاب کی داری کری پلان کی کداری کری اندر یہ کمبخ دو قرآن مبارک ریب دے بولے دو قرآن مقابلہ کے دبل چاہ کتاب پیش گئے نہ زان پو یقین بیٹھی دا مقابلہ کی میں پیش کہا جو قرآن خدا ویلی لیکن زمگ استاذ داسی ویلے زمگ استاذ خبر نہ پری دو اپلان کی کتاب راسی ویلی اب یاد قرآن تائیلو نہ کی اقبل خبر تائیل نہ کی نہ بے ریب کتاب دیں دے بانی یقین و ساتھ ہے دیکھ یہ اقبل اعتراض ہو عام منطقی اعتراض شیر دوی لا ریب فی انشت بر قرآن کے ریب نہ یہ ریب شک تو یہ شک تصور تو یہ تصور مرکبہ تصور مرکبہ کو سے نسبت واڑی گا لکھتے ہیں زید قائم لا شک فی زید الاڑ دے پتی خبر کی شک نشتہ پر نسبت کے دو سکنوی چھ پر زید کی شک نشتہ مفرد کے وجود شک اور نفی شک نہ راجی د دفی زمیر خود کتاب ترائے جے دے اخو مفرد دے گا جلالین وغیرہ دائرہ جواب کی شرے کی تقدیر دے پیبارت کے چلا ریب فی فی انہو منزل من اللہ نشت رب ریب پدے کی شدادہ اللہ منزل کتاب دے پدے خبر کے ریب نشتہ آگی لگ اداسی صورت علیف لامین سجدہ پدوے مایت کرائلی کرنے ذالک الکتاب التوی الف لام میم اب یہ دا کتاب سر لا ریب فیہ من رب العالمین فی کونہ من رب العالمین منگر ایک دام توجی کولی شو چی فیہ ضمیر ٹک دا کتاب تراجے دے او کتاب من حیث الکتاب نا بلکہ من حیث الما مکتوب فیہ بھئی قرآن کریم کی جسے لکلی نو پائے کہ سشک نشتہ رہے نو لکلی پکی جملی کن احکام پکی کن نو دیکھ تاویل تاجت نشتہ بس نشتہ بھئی کتاب کے رہے نشتہ نو مکوائے پکے رہے دنیا مقابلہ کی دبچہ کتاب و خبریں میں پیش کوائے